خطاب دیتا ہوں ہمارے آئے ہوئے معزز مہمان حضرت علامہ حضرت مولانا صبغت اللہ احسن ڈوگر صاحب کہ وہ آئیں اور اپنے مخصوص انداز میں ہمارے دلوں کو قرآن و سنت کی باتوں سے منور فرمائیں۔ جناب صبغت اللہ احسن ڈوگر صاحب۔ ان الحمد للہ حمدا کثیرا حمدا کثیرا طیبا مبارکا فیہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک لجلال وجہک وعظیم سلطانک اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معلیٰ کلمے اللہ رب العزت واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطہا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات محترم بھائیو دوستو بزرگو، اللہ رب العزت دی مقدس معلیٰ اعلیٰ تے عرفہ کتاب دا ایک مقام میں رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن سنان تو بعد آپ میرے سمیت جننے دوستو احباب تشریف لے کے آئے ہو اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ رب کائنات نے سرکار مدینہ محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نو اس کائنات دی رشد و ہدایت واسطے مبعوث فرمائے، اور امام الانبیاء حبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال عقیدت، محبت، مودت اور الفت اے ایمان ہے، تے جنوں میرے محبوب نال پیار تے عقیدت نہیں وہ بندہ صاحب ایمان نہیں ہے۔ میں تو احباب دے سامنے مختصر وقت دے اندر صرف زیادہ باتیں نہیں، ایک ہی حدیث اور وہ تھوڑی جی میں وضاحت کرانگا، اور دعا ہے اللہ سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرما دے۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک اپنے پروانے اور اپنے صحابی نو آ دنیا چ رہن دا ول دسیا ہے کہ معاشرے چ رہی دا کیویں اور دنیا چ زندگی گزاری دی کیویں۔ سیم ساڈیاں زندگیاں تو جڑیاں نے وہ جویں بھی گزردیاں نے سانو پتہ ہے، اور جتنے بھی اسی کلمہ کو مسلمان ہاں ساڈی زندگی، اور اگر ناراض نہ ہو تو غصہ نہ کرو، تو جانوراں دی زندگی چ کوئی خاص فرق تے نہیں۔ کدی تسی غور کیتا ہے، کدی غور فرمایا ہوئے کہ جانور پوری زندگی تین ہی کام کردا ہے، اور جننے کلمہ کو مسلمان اور جننے بھی آدم دے بیٹے نے بھی زیادہ تو زیادہ تین ہی کام کردے۔ جانور دا کام ہے کہ سونا، کھانا، بچے پیدا کرنا۔ جانور تین ٹائم کھاندا ہے نا، صبح دوپہر شام، تے خیر نال آپاں بھی تین کو ٹائم ہی کھا لئی دی، کو تین روٹیاں صبح، کو تین شام تک، تین دوپہراں نوں۔ اور جانور دا کام سونا ہے، اسی بھی سونے ہیں۔ جانور دا کام بچے پیدا کرنا ہے، انسان بھی پیدا کرتا ہے۔ یہ تیناں کاماں تو علاوہ کیڑا کام کرتے ہیں؟ کیونکہ بہت سارے تے مسلمان ماشاءاللہ رمضان آ رہا ہے تے سال بعد مسیح تشریف لے کے آنے نے، اور کئی یہ جنے بس وہ عید ہی پڑھنا آندے نے۔ یعنی یہ تین کام تے جانور بھی کرتے ہیں۔ اللہ دا پھر تیری تے او دی زندگی چ کیا فرق؟ زندگی او دی سب تو اعلیٰ ہے جدی زندگی میرے محبوب دی تابعداری چ گزر جائے، نبی پاک دی فرما برداری چ گزر جائے۔ حدیث محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذرا غور فرماؤ جدی میں وضاحت کرنے والا۔ امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سرکار مدینہ نے اپنے غلام نو، نبی پاک نے اپنے پروانے نو آ دنیا دے اندر رہن دا ول دسیا ہے، اور سرکار مدینہ دے نے میرے پروانے اے 7 گلاں پلے بن لویں، آ دنیا چ رہنا آسان ہو جائے گا۔ اور امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے پروانے نو جڑیاں 7 گلاں دسیاں نے، اور میں گناہگار نے بھی وہ 7 ہی تینوں دسنیاں نے۔ حدیث میرے محبوب دی تبرانی دے اندر، النبی پاک دی حدیث مسند احمد دے اندر، سرکار مدینہ دا فرمان ابن حبان دے اندر، اور شیخ البانی رحمہ اللہ نے سلسلہ حدیث سیئہ تے بھی ذکر فرمایا۔ ادرا غور کرنا، وَأَنَّ بِي ذَرٍ قَالَ أَوْصَانِي خَلِيلِي بِسَبْعٍ۔ النبی پاک دا پروانہ، النبی پاک دا دیوانہ حضرت ابو ذر آندے نے، سرکار مدینہ نے مینوں 7 گلاں دا حکم فرما چڑیا۔ نبی پاک نے 7 گلاں دا آرڈر دے چڑیا۔ نبی پاک آندے نے امرا بسبن، ذرا غور فرماندے جانا۔ سرکار مدینہ نے پہلی گل کی، نبی پاک آندے نے ابو ذر امرنی
بحب المساکین۔ آ نبی پاک آندے نے ابو ذر آ دنیا چ رہ کے غریباں نال محبت کری، غریباں نال پیار کری۔ جے تو غریباں نال پیار کرے گا عرش والا تیرے نال پیار کرے گا۔ تو غریباں دا بیلی بن جاویں اللہ تینوں اپنا بیلی بنا لوے گا۔ تو غریب بندے نو عزت دیویں اللہ تینوں عزت عطا فرما دیوے گا۔ سرکار مدینہ دے نے امرانی بحب المساکین ودنو منہم۔ اللہ دے نبی آندے نے کلی مسکیناں نال محبت نہیں کرنی بلکہ انہاں دے نیڑے رہنا ہے، بلکہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بروانہ ابو سعید خدری آندے نے ابن ماجہ چ لکھے آوے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بھی اپنیاں دعاواں منگ دے سن، نبی پاک جدوں بھی دعاواں کر دے اپنیاں دعاواں دے اندر اللہ دے نبی یہ دعا ضرور کر دے سن کہ اللہم احینی مسکینا وَأَمِتْنِي مِسْكِينًا۔ کہ ربا سنیا میں محمد دی دعائے جے زندہ رکھی تے مسکینہ چے زندہ رکھی۔ ربا سنیا میں کائنات دے پیغمبر دی دعائے جے موت بھی دیویں تے مسکینہ چے موت دے دیویں۔ ربا سنیا کل قیامت والے دن جے کھڑا کریں تے میرا حشر بھی مسکینہ نال فرما دیویں۔ نبی پاک بھی یہ خواہش رکھ دے، تمنا رکھ دے، آرزو رکھ دے، چاہت رکھ دے، اور تاں تے نبی پاک نے اپنے پروانے نو ہی آکھے ہے وَأَمَرَنِي بحب المساکین۔ تے جس معاشرے چ اسی رہنے غریب بندے دا بیلی بھی کوئی نہیں بنتا، اور جس دنیا چ اسی رہنے ماڑے بندے نو تو کوئی بیلی نہیں بنا۔ ماڑے تو ماڑے دی بھی خواہش ہوئی کسی ایم پی اے نال میرا کوئی سلام دعا ہوئے، ڈی سی نال ہوئے، ایس پی نال ہوئے، ایس ایچ او نال ہی ہوئے۔ یعنی ساڈے ہاں تے خواہش تے تمنا ہے نا۔ غریب آدمی دا بیلی کون ہے؟ ماڑیاں دا کون خیال کرتا ہے؟ اسی نماز روزہ پڑھ کے خوش رہنے نہیں بڑا ہے۔ ذرا غور فرماؤ جنہاں غریباں نال محبت کیتی ہے، زین العابدین دا نام سنیا ہوئے گا، ذرا غور فرمانا۔ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خاندان دا بندہ میرے نبی دی آل دے زین العابدین نا زین العابدین تا مشہور ہے کہ رب دی بندگی کر دے سن تے کمال ہی کر دے سن، اور اے بندہ غریباں نال محبت کردا سی تے کمال ہی کر دے سن۔ حضرت زین العابدین انہاں دی زندگی دا معمول سی روزانہ رات نو مختلف کپڑیاں دے اندر کھان پین دا سامان پیک کر دیندے، اور پچھلی راتی جدوں اٹھ دے لوگ ستے ہوندے، بلکہ روزانہ لوکاں دے سون دا انتظار کر دے رہندے کہ کدوں اے بندے سون تے میں غریباں مسکیناں دے گھر کھانا سٹ دیواں، اور اے کھانے پینے دا سامان دیوار تو ہی سٹ دیندے۔ اور لوگاں نے بڑی ٹرائی کیتی، بڑی کوشش، بڑی سٹرگل کہ کیڑا بندہ ہے جڑا غریباں دا ایڈا خیر خواہ ہے اور جڑا مسکیناں نال لینیاں محبتاں کرن والا ہے۔ اج تک کسے نو پتہ نہیں لگیا کہ غریباں دا خیر خواہ کون ہے، مسکیناں نال محبت کرن والا کون ہے۔ روزانہ لوگ رات نو سوندے تے دیوار تو کھانے پینے دا سامان اندر سٹ دیندے، اور جدوں سویرے لوگ اٹھ دے تے کھانے پینے دا سامان ویکھ کے حیران ہی ہو جاندے۔ اڑے اپنے مسلے نے
یہ بھی لوگوں کے سون کا انتظار کرتے رہتے ہیں بھی غریب بندہ سو جائے ہور نہیں تو بکری چک لے آئیے. یہ بھی سونے پینے کا انتظار کرتے ہیں بھی ہور نہیں تو کسی غریب دیا ککڑیاں ہی کھوڈے چو کھ لے آئیے. یعنی اسی اڈیکنے لٹن واسطے, اسی اڈیکنے کسی غریب کا کھان لے, وہ غریب کا لین لی تو غریب نو دین لی جاگتے ہیں. امام کائنات طبیبیں کی بنیاد محمد رسول اللہ اے صلی اللہ علیہ وسلم دی آل دا بندہ حضرت زین العابدین اے جدوں فوت ہوئے نے لوکاں دے کر کھانا پینا او سامان آنا رک گیا, اور حضرت دی وفات تو بعد حضرت دے دنیا تے جان تو بعد لوکاں نوں پتہ لگا اور جڑا غریباں تے مسکیناں دا بیلی سی اور کوئی نہیں سی, زین العابدین ہی ہے سی. اندازہ لا اس بندے نے یار کیسی نیکی کیتی ہے کو نیکی شو ہی مرن تو بعد ہوئی. وہ دا کیسا تقوی ہے. اسی تو دنیا چ شہرت چاہنے ہیں, دنیا چ مشہوری چاہنے ہیں, ماڑی جی نیکی کرو دا اشتہار چاہنے ہیں. اور اس بندے دا خلوص ویکھنا, اور جن نے انج دی نیکی کیتی ہے کہ دی نیکی دا پتہ ہی مرن تو بعد لگا ہے, زندگی چ پتہ ہی نہیں لگا. میں تو اکثر آنا ساڈے پاکستان جڑی حج لوگ کرتے ہیں وہ حج کر کے آ جان نا کوئی 4-4.5 لاکھ لا کے, تو جی انہوں کو حج ہی نہ آکھے تو آدھا کھرے پیسے ضائع ہی ہو گئے نے. میرے ڈگری ٹگری تو لبھی نہیں, کوئی حج ہی نہیں آتا, کیونکہ حج ہی ساڈے یہاں ڈگری ہے نا. جڑا بندہ حج کر لے مڑوں دے گھر تے بھی حج ہی لکھیا ہوندا, اون دی ٹریکٹر ٹرالی تے دکان تے مکان تے. بندہ پوچھے بھی حاجی کو نہ ہے, یعنی اگر حج کر آئے تو انہوں حاجی نہ آکھو تو بیچارہ انج ہی لگتا بھی کھرے حج ہوئی نہیں تھی میری, بھی حاجی تو آندا کوئی نہیں. 4 دن وہ کپڑا بھی چٹا لے کے آندا احرام والا کو ویکھ ووکھ کے ہی حاجی آکھے. میرے رنگے مولویاں تو پھر آکھنا ہی ہوندا حاجی صاحب کی حال ہے, وہ مینوں گھٹ کے جفی پائے گا, شکر ہے کسے تو حاجی آکھیا مینوں. یعنی انہیں جی بڑے خوش اسی دنیا چ شہرت چاہنے ہیں, نیکی چاہنے ہیں کہ دنیا چو دا سب کچھ صلہ مل جائے. اور اس بندے نے یہ جی نیکی کیتی ہے پتہ مرن تو بعد لگ گئے. تو خیر امام کائنات طبیبیں کی بنیاد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کو حدیث دی وضاحت پہ کرنا. نبی پاک نے پہلی گل دسی ہے امرنی بے حب المساکین ودنو منہم. نبی پاک آندے نے مسکیناں نال محبت کری تے مسکیناں دے نیڑے روی, اللہ تینوں اپنے نیڑے فرما لوے گا. اور مسکیناں دے قریب روی, اللہ تینوں اپنے قریب کر لوے گا. اور سرکار مدینہ نے دوجی گل دسی ہے, ذرا غور فرمانا. میرے نبی آندے نے وَآمَرَنِي اللہ اسالا احدن شیئا. اور سرکار مدینہ دے نے جے دنیا چے عزت جاننا ہے, دنیا چے مقام جاننا ہے, دنیا چے شان جاننا ہے, اور دنیا چے رفت جاننا ہے, آج سرکار مدینہ دے نے سوال نہ کری. اور جڑا بندہ سوال کردا ہے کڈا مرضی کلگی والا ہووے او دی عزت چے فرق آ جاندا ہے. تاں تے سرکار مدینہ نے منع فرمایا, نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان کثرت السوال. آتاں تے میرے نبی نے کثرت سوال تو منع کیتا وے. اور نبی پاک اپنے پروانے نو آندے نے اللہ اسال احدن اشیاء. سوال ایک ایسی ہے پواں کو عالم بھی کرے نہ میرے رنگا مولوی کرے, ان دی عزت سے بھی فرق آئے گا. مثال دے طور تے میرے رنگا مولوی بیٹھا ہوئے لائبریری تے تواڈے ورگا کو ملنا آ جائے تے جے آ کے بیٹھا ہی ہوئے تے میں انہوں آکھاں او کتاب پڑھاویں, وہ پڑھا دے گا. او پرلی باری والی پڑھاویں, انہیں وہ بھی پڑھا دی. او کاپی بھی پڑھاویں, انہیں وہ بھی پڑھا دی. او پینسل پڑھاویں, انہیں وہ بھی پڑھا دی. گلاس ایک پانی دا بھی پڑھاویں,
ਦਿਲ 'ਚ ਉਹਨੇ ਆਣਾ ਮੌਲਵੀ ਅੱਜ ਜਿਹੜੇ ਸਵਾਲ ਕਰਨੇ ਨੇ ਕਰ ਲਾ, ਮੁੜ ਕੇ ਮੈਂ ਨਾ ਤੇਰੇ ਕੋਲ ਆਇਆ। ਮੌਲਵੀ ਕਾਹਦਾ ਸਵਾਲਾਂ ਦੀ ਗੁਥਲੀ ਬਣੀ ਬਣਾਈ ਵੀ ਜੋ ਆਇਆ ਫਲਾਂ ਫੜਾਵੀਂ। ਇੱਜ਼ਤ 'ਚ ਫਰਕ ਆਇਆ ਜਾਂ ਨਹੀਂ ਆਇਆ? سوال کوئی بھی کرے، چلو گل چھوڑو، میاں بیوی دی آپس سے کتنا کلوز تعلق ہے، کتنی کمپرومائزنگ ہے ہر معاملے سے، تے بیوی نو بندہ زیادہ سوال کرے نا تو بیوی دے حامی بندے دی عزت کٹ جائے گی، وہ بھی اچھا نہیں سمجھے۔ مثلا خاوند گھر آئے، بیوی خدمتوں دی کرے وہ حق بنتا۔ کئی بندے تو گھر وڑتے ہیں انج لگتا جی تھانے دار ہی آ وڑیا، بال آتے ہیں ابا آ گیا جی منجی تھلے وڑ جاؤ، یہ جو بھی ماحول نہیں ہونا چاہیے۔ بیوی آئی، انہیں خدمت کی، کھانا رکھے، لیکن اتنے سوالوں کی کسرت پتہ کی ہوندی؟ منجی تے بیٹھا ہی آ جتی فڑاویں، انہیں بیچاری جتی نیڑے کر دی، آ جراباں بھی فڑاویں انہیں وہ بھی دے دی، کنگا فڑا دے انہیں وہ بھی فڑا تا، آ شیشہ فڑا دے انہیں وہ بھی فڑا تا، یعنی آ پرس فڑائی انہیں وہ بھی فڑا تا۔ بندہ پوچھے بھی تینوں پاں پئی تو کوئی شے نہیں پھڑ سکتا؟ ان جاندے جی نبی پاک اپنے ہتھاں نال کم کردے سی، نبی پاک فلاں کام بھی ہتھاں نال کیتا، جتی بھی سیتی، دودھ بھی چویا، تسی کوئی بھی ہتھ نال نہیں کر سکتے۔ تے پھر جدوں بڑھیاں چ بہندی تے بڑھی نو پوچھیا کرو سنا پھر کام ٹھیک ہے، انہیں بس اُنہ چر ہی سکون ہے جنہ چر گھر ہی نہیں آندا، جدوں گھر ہی آندا بٹوری پھردا بہن نہیں دیندا۔ تسی دسو کہ عزت چ فرق آیا کہ نہیں؟ تا امام کائنات نے فرمایا کثرت سوال منع ہے۔ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں سرکار مدینہ دنے وَآمَرَنِي اللہ اسال احدن اشیاء، نبی پاک آندے نے سوال نہ کری ورنہ عزت سے فرق آ جاندہ ہے۔ حدیث نبی پاک دی ابو داؤد دے اندر آپ کے امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بروانہ حضرت عوف آندے نے میں سرکار مدینہ دے کول بیٹھا ہویا ساں، اور بیٹھیاں میں بھی بیٹھا، اور بھی صحابی بیٹھے نے، تے سرکار مدینہ دے نے میرے صحابہ میں محمد دی بیعت کر لو۔ آندا میں بڑا حیران ہویا کہ میں تا پہلا بھی بیعت کیتی ہے تے سرکار مدینہ پھر بیعت دیاں گلاں پہ کر دینے۔ آندا میں بہ گیا اور نبی پاک نے دوبارہ اپنا سوال رپیٹ کیتا وے، سرکار مدینہ دے نے او میرے صحابہ میں محمد دی بیعت کر لو۔ تے آندا میں پھر سوچیا میں پہلا بیعت کیتی ہے تے نبی پاک پھر بیعت دیاں گلاں پہ کر دینے۔ آندا نبی پاک نے جدو تیسری دفعہ کیا میرے صحابہ میں محمد دی بیعت کر لو، آندا میں بھی اٹھیا، میرے نال جننے صحابی بیٹھے سی وہ بھی اٹھے نے، اور سرکار مدینہ نو آندے نے سنیا اسی حاضراں بیعت لے لو۔ تے سرکار مدینہ دے نے میرے صحابہ میں محمد نال وعدہ کرو کہ اللہ نال کسے نو شریک نہیں ٹھہراؤ گے۔ اسی آکھیا سونیا وعدہ ہو گیا۔ اللہ دے نبی آندے نے میرے صحابہ میں محمد نال وعدہ کرو نماز نہیں چھڑو گے۔ اسی آکھیا سونیا وعدہ ہو گیا۔ اللہ دے نبی آندے نے میرے صحابہ میں محمد نال وعدہ کرو زکاة دیو گے۔ اسی آکھیا سونیا وعدہ ہو گیا۔ صحابی آندا نبی پاک نے سارے سوال اچھی آواز نال کیتے نے، پر نبی پاک نے جدوں آخری سوال کیتا ہے سرکار نے اپنی آواز سلو کیتی، آواز پست کیتی ہے۔ اللہ دے نبی آندے نے ہولی آواز نال او میرے صحابہ میں محمد نال وعدہ کرو سوال نہیں کرو گے۔ اسی آگیا سونیا وعدہ ہو گیا، اور اس تو بعد ساڑی زندگی دا معمول بنیا اسی ایویں کسی نو سوال نہیں سا کر دے، ایتھوں تک کہ اسی اپنے کوڑے تے بھی سوار ہوندے تے کوڑا چلان لئی جڑا کوڑا استعمال ہوندا سی، اگر ساڈا کوڑا تھلے ڈگ پیندا پیچھے لوگ پیدل بھی آ رہے ہوندے، اسی کدی کسی نو نہیں سی آکھیا میرا
میرا کوڑا فڑاویں، بلکہ اسی کوڑے تو تھلے اتر جاندے ساں تے کوڑا آپ چک دے ساں، پر سوال نہیں ساں کر دے، کیونکہ سرکار نال بیعت کیتی سی اللہ دے نبی جی سوال نہیں کرانگے۔ تے اتھے تو جنڈے کول بہ جاؤ آ فلانی شے پھڑی فلانی شے پھڑی، سوال ہی سوال نے، ساڈی دنیا ہی سوالاں دی۔ اور فضیل بن عیاض جدو مدینے چ بیٹھا سی نا تو خلیفہ ہارون رشید انہوں ملن آیا، تو جدو انہیں زیارت ضرورت کیتی تے جان لگے آخر وہ امیر المومنین سی نا مسلمانوں دا، تو انہیں آکھیا بھی گل ہے بھی تیری کوئی خواہش ہوگی کوئی ساڈے لے خدمت، ماشاء سی نا، انہیں آیا ساڈے لے خدمت، لیکن اس بندے نے کوئی سوال اگے نہیں رکھیا۔ اگر تسی غصہ نہ کرو تے ناراض نہ ہو، وہ سوال انہیں کیتا سی کہ اگر کوئی ساڈے لے خدمت ہوئے تے دسو۔ انہیں پتہ کی آکھیا، جے تے ساڈے ورگا ہوندا میرے ورگا تسی تے نیک بندے جے، میں تو رسید بک رکھ دینی سی بھی کٹ کنے دی کٹنا ہے، خلیفہ جو سی وقت دا کی دینا، سونا دینا چاندی دینا۔ انہیں آ بھائی اج تو بعد مینوں ملن نہ آیا کر۔ انہیں جی یہ گل کی ہوئی بھی ملن ہی نہ آیا کر؟ اور آیا میں ساری زندگی بڑے گناہ کیتے نے، بڑے پاپ کیتے نے، بڑی رب دی نافرمانی کیتی، بڑی بغاوت کیتی، بڑی سرکشی کیتی ہے، میری زندگی تے رب دی نافرمانی چے گزری ہے، تے میں تے اپنے رب نال کال ملا کے رکھنا، رب کولو معافی منگنا، رب نو منا رہا ہونا، اور جدو تیرے رنگے بندے آندے نے میرا وقت ضائع ہو جاندا ہے، تے میرے کول وقت تھوڑا رہ گیا ہے، ملن نہ آیا کر۔ حالانکہ بادشاہ سوال کرے انہوں کبھی بھی سوال کرتے بندہ کو چپ ہو جو ہی نہیں سکتا۔ تو خیر امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کو حدیث دی وضاحت بیا کرنا، سرکار مدینہ دینے وَأَمَرَنِي اللہ اسالا احدن سیّا، اور تیسری گل میرے نبی پاک نے جڑی اپنے پروانے نو دسی ہے آ سرکار مدینہ دے نے وَأَمَرَنِي أَنْ أَقُولَ بِالْحَقِّ إِنْ كَانَ مُرًّا، آ سرکار مدینہ دے نے حق ٹھوک وجا کے بیان کری، پواں لوکاں نو کوڑا ہی لگدا ہوئے، گل کسے نو چنگی لگے تے پواں نہ لگے، گل سچی کری، گل حق دی کری، کسے نو اچھی لگے تے پواں نہ لگے۔ اللہ دے نبی آندے نے ان اقول بالحق ان کان مرن، حق دسی پواں لوکاں نو کوڑا ہی لگدا ہوئے۔ امام کائنات طبیب کبریا آپ جنہیں بیٹھے ہیں میری گل سن دے انہاں کو سمجھ آندی کہ نہیں آندی؟ بہت سارے لوگ تو ویسے ہی اسی کوڑا سنن دے روادار ہی نہیں ہیں، اسی تو گل سن سکنے جن دے سبحان اللہ چنگی ہوندی ہوئے، کوڑی گل تے طبیعت دے موافق ہی نہیں نا، ساڑھے مزاج نو اچھی نہیں لگتی، تو انہیں سانو سمجھ آوے نہ آوے نعرے چنگے لا لینے۔ اور جی میں کوئی مولوی سی نا تو وہ پٹھانا نو تقریر کرن گیا تھا، جدو مولوی صاحب واہ جوش چ آئے نا تو پٹھان جڑے نعرے تے نعرہ لاون، نعرے تے نعرہ، وہ مولوی پتہ کیا آندا آندا او خان صاحب کوئی سمجھ ومجھ بھی آتے ہیں یہ ایسے نعرے پہ نعرہ لگاتا ہے؟ کہتا مولوی صاحب سمجھ ومجھ کو چھوڑو، تم کو جوش آتا ہے ہم کو بھی جوش آتا ہے، سمجھ آوے نہ آوے یہی ساڈی قوم دا حال ہے، سمجھ آوے نہ آوے تو روڑا بڑا پا سکتے ہیں۔ او بھائی سمجھن نہیں سنیا کرو، کوئی چسکے والی نہ سنیا کرو، اگر سمجھن نہیں سنو گے تو انقلاب آئے گا۔ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ سرکار مدینہ اپنے پروانے نو تیجی گل دسیے وَأَمَرَنِي أَنْ أَقُولَ بِالْحَقِّ إِنْ كَانَ مُرًّا، نبی پاک آندے نے حق بیان کری بما کوڑا ہی لگدا ہوئے، اور حق ایسی چیز ہے میرے نبی نالوں وڈا خطیب بھی کوئی نہیں سی، سرکار نالوں وڈا کو واز کرن والا بھی کوئی نہیں سی، سرکار نالوں وڈا مقرر بھی کوئی نہیں سی،
سی، میرے محبوب نالوں کسے دا طرز تکلم اچھا بھی کوئی نہیں سی، اور سرکار نالوں زیادہ کسے دی مٹھی زبان بھی کوئی نہیں سی، میرے محبوب نالوں دعوت دا طریقہ کسے دا سونا بھی کوئی نہیں سی۔ پر جدوں حق میرے نبی پاک نے بیان کیتا ہی لوکاں نے نبی پاک تے اوجریاں بھی سٹیاں نے، جدوں نبی پاک نے حق دسیا ہی لوکاں نے ہجرت تے مجبور بھی کیتا ہے، جدوں نبی پاک نے حق دسیا ہی سرکار نو پتھر مار مار کے لو لوہان بھی کیتا ہے۔ پر اسی کیڑا حق دسنے آدھنے حق بیان کرید ہے ہوندا تے کچھ نہیں، اسی بھی تے حق بیان کرنے نے، جڑا حق ہی بڑا میٹھا ہوندا ہے وہ پتہ نہیں کیڑا حق جڑا میٹھا ہوندا ہے۔ ویسے بھی ساڈے پاکستان چ لوگاں دا کنسیپٹ ذہنی مائنڈ ہے وے گل وہ کرو جی جڑی گول مول جی، نہ انہوں لگے نہ انہوں لگے، درمیان جی ہوئے کوئی گول مول جی۔ اور جڑی دنیا گول مول سنتی ہے نا تو ساری زندگی گول مول رہندے نے، کرنٹ فل نہیں ہوندے۔ بلکہ گول مول دا ترجمہ ہے کر لو بھی وہ بندے آلو جے بن جاندے نے۔ آلو دا تعارف رکھ دیو، آلو نو جان دیو، انہوں جڑی سبزی چ پاؤ، آلو نو آکھو گوبھی چ پی جائے گا انہیں کہنا ٹھیک، انہوں کہتے ہیں سموسیاں چ پائیے، انہیں آخنا اتنے بھی کوئی ٹینشن نہیں، انہیں کالے جے بتاؤں ہوندے نے پرانے بیلی نے اتنے بھی پی جائیے، اور برائلر نواں آیا انہیں یہاں نال بھی صلح کر لی اتنے بھی پی جانے، اسی کٹے جہے اتنے بھی پی جائیے، اس کریلیاں چ اتنے بھی پی جائیے، یعنی پالک چ اتنے بھی پی جائیے۔ آلو کہڑی شے چ نہیں پیندا، وہ سارے کا ہی بیلی ہے۔ جہے گول مول ہوندے نے سارے دے بیلی ہوندے نے، یہاں دا اپنا کوئی ذاتی تشخص اور اپنا ذاتی ذہن نہیں ہوندا۔ یعنی جڑے یہ جیاں گلاں سننے نا گول موڑو گول مول جہے بنتے ہیں، بس سبحان اللہ ہی بنتے ہیں۔ کرنٹ فل مسلمان نہیں بنے گا کہ جہاں کرنٹ ہوئے آلو صاحب ہوئے گا، جیڑی سبزی چ پاؤ اتھے ہی فٹ آئے گا، جتھے لے جاؤ جیسا دیس ویسا بیس۔ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ، اب میرے نبی نے حق بیان کیتا ہی، اب میدانے اوچے کھلوتے نے اور میرے نبی دی پیشانی تو خون پیا وگدا ہے، اور نبی پاک انج اپنا خون پنج دے پہنے اور نالے آندے نے اللہم اغفر لی قومی فإنہم لا یعلمون۔ آندھنے ربا سونیا اے میری قوم جان دی نہیں تو انہاں نو معاف ہی کر دے۔ اور صحیح مسلم چلی گئی جدو حق میرے نبی پاک نے بیان کیتا ہے تینوں مینوں تے کچھ بھی نہیں ہوندا، پتہ نہیں کیڑی قسم دا حق ہوندا ہی۔ ادرا غور کرنا، حضرت اماں ایسا دیاں نے سونیا میدان اود والا دن بڑا سخت سی، اللہ دے نبی جی تہاڈی زندگی دے اندر اس تو بھی زیادہ کچھ سخت دن آیا ہوئے۔ اللہ دے نبی آندے نے ایسا کی پوچھنی ہے، جدوں میں دعوت حق جا کے طائف بیان کیتی سی، اللہ دی توحید دا ڈنکا جا کے توحید دا میں طائف دے اندر وجایا تھی، جدوں میں انہاں نو کلمہ دسیا ایسا کی پوچھنی، انہاں پتھر مار مار کے میں محمد نو لو لوانی کر چھڑیا سی، میرا خون تھلے ٹپ ٹپ ڈگدا تی۔ اور صحیح مسلم جلی گیا ہے سرکار مدینہ دے نے ایسا بڑی تیز توپ سی، اور جدوں میں اللہ دا نبی چلدا ساں تے مینوں اکھاں تو بھی نظر نہیں سی آ رہا۔ اے دعوت دیتی ہے میرے نبی نے، دعوت حق پیش کیتی ہے محمد رسول اللہ نے، سرکاراں دے نے ایسا اکھاں تو بھی نظر نہیں سی آ رہا۔ اور صحیح مسلم دے اندر جبریل امین آئے نے، انہاں نے آ کے میرے نبی پاک تے سایہ کیتا ہے، اور جبریل آندے نے سونیا اور جڑی تساں دعوت پیش کیتی ہے عرش تے بہ کے اللہ نے او بھی ویکھ لئیے، اور آندے نے سونیا اور جڑا انہاں سلوک کیتا ہے اللہ نے او بھی عرش تے بہ کے ویکھ لیا ہے۔ اور سرکار نو آندے نے سونیا اللہ نے فرشتہ کلیا ہے، آرڈر لانا تہاڈا کم ہے، صفا ہستی تو مٹانا انہاں دا کم ہے۔ اللہ دے نبی پھر آندے نے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون۔ نبی باغ پھر آندے نے اللہ سونیا
اس قوم نو ہدایت دے دے بیچارے جان دے کوئی نہیں۔ اور پاک پیغمبر نے چوتھی گل دسی، ذرا غور فرمانا، نبی پاک دی کو حدیث دی وضاحت پہ کرنا وا۔ نبی پاک آندے نے وَأَمَرَنِي اللہ اخاف فی اللہ لومۃ لائم۔ نبی پاک آندے نے جدوں حق دی دعوت اختیار کریں، میدان حق دے اندر نکلیں، ہن تا جننے ہوندے نے اننے تھوڑے ہوندے نے نا۔ ابراہیم علیہ السلام کلا حق بیان کرنے والا، کلا، ایتھے تو کنے ہوندے نے ایویں ہی ڈری جان دے ایویں۔ ابراہیم کلا ہے، اور مستدرک حاکم سے آندہ اللہ ابراہیم زمین تے کلا ہے، اور انت واحد فی السماء انا واحد فی الارض۔ اور نمرود دی ذریت ایک پاسے ہے، نمرود بھی ایک پاسے آندے نے مورخ کہ انہیں پوری دنیا تے حکومت کیتی ہے، بخت نصر نے پوری دنیا تے حکومت کیتی ہے، سکندر اعظم نے پوری دنیا تے حکومت کیتی ہے، سلیمان پیغمبر نے پوری دنیا تے حکومت کیتی ہے، مورخین آکھدے نے۔ لیکن میری عرض یہ ہے کہ پورا نمرود دنیا دا حکمران ہے، نمرود ایک پاسے ہے، او دے چیلے چانٹ ایک پاسے، او دی ذریت ایک پاسے، دنیا ایک پاسے، ایک اللہ حق بیان کرنے والا واحد اعظم ابراہیم ایک پاسے ہے، فرد واحد ہے، ایک بندہ ہے، کو 10-12 نہیں، پوری دنیا نال کلے نے ٹکر لئی ہے۔ اللہ آسمان تے تو کلے تے زمین تے تیرا ابراہیم کلے ہے۔ اللہ آندہ ابراہیم تو میری توحید ٹھوک وجا کے بیان کر، ڈنکے دی چوٹ تے بیان کر۔ اللہ آندہ ابراہیمہ تو میری توحید دی کانڈ نہ لگن دیوی تے کائنات دا رب تیری کانڈ نہیں لگن دیندہ۔ تے کلے ابراہیم دا نہ کی بگاڑے، یہ تے 5-7 ہوندے نے ایویں تلک دے پھر دے ایویں ڈری جان کی بگاڑے ابراہیم دا، یہی نا آن لبی بابیاں نو لئی جاندا جے کالو حرکوہ ونسروا آلہتکم، پھڑو اینو اگ جو سٹو، اللہ نے سٹ لو، سٹیا یا نار کونی بردم وسلاما علی ابراہیم۔ اللہ نے ہونا کہاں کرو اور کی کرنا جے، کھڑو رہنا پھر بندے سے ایمان ہوئے۔ اللہ دے نبی نے فرمایا اگر لوگ ملامت کرن تے ملامت دی پرواہ نہیں کری دی، کئی گلاں سن کے دین تو دور ہو جان۔ ذرا غور فرماؤ، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں وَأَمَرَنِي اللہ اخاف فی اللہ لومۃ لائم۔ نبی پاک آندے نے حق اختیار کریں، لوکی تانے دیون مینے دیون تے دین تے ڈٹ جاویں۔ آج سرکار نو جد دین دسے آئے، لوکاں نے کاہن بھی آکھے آئے، لوکاں نے مجنو بھی آکھے آئے، لوکاں نے دیوانہ بھی آکھے آئے، لوکاں نے جادوگر بھی آکھے آئے۔ میرے نبی دین تے ڈٹے رہنے اور لوکاں دے تانے مینے سن کے دین تو دور نہیں ہو جائی دا، نبی پاک دیاں سنتاں کولوں اراد نہیں کر لئی دا۔ اللہ دے نبی آندے اللہ اخاف فی اللہ لومۃ لائم، اور گلاں کرن والے گلاں کر دے رہندے نے، انہاں دیاں گلاں دی پرواہ نہیں کری دی، دین تے ڈٹ جائی دا۔ انہی مثال میں دیواں، کئی واری کئی بندے ماشاءاللہ ایڈی ایڈی داڑھی تنی تک رکھی ہوندی انہیں، تے جے کوئی 6 مہینے لبے ہونا تے وہ بندہ ویکھو تو ادھی کرائی پھردا ہوندا ہے، تے بندہ ہونا تینوں کی مار وجی، اللہ دے بندے کڈی سونی داڑھی سنتے رسول رکھی دی، ہویا کی ہے مولوی جی ہونا کی جتھے جانا اگلے آندے سن داڑھی رکھی ہو کہ داڑھ رکھے ہی، میں چلو نکی نکی کرا دئیے، لے لوکاں دیاں گلاں پیچھے داڑھی دی شکل اختیار کر لئی۔ اور کئی بندے شلوار اتنے رکھتے ہیں سنت دے مطابق الا انصاف ساقی ہی ادھی پنڈلی تے رکھی ہے، تو بندہ بڑا نمازی تے ادھی پنڈلی تے شلوار تے کتے 4 مہینے بعد متھے لگیا تو دی شلوار اینی نہیں تھلے، انہوں پوچھا بھی تینوں کی ہویا ہے؟ مولوی جی کوئی گل نہ پوچھو، جتھے جانا ہے رشتے داراں دے برادری تو وہاں دے نکے بھرا دی پائی جڑی ایڈی اچھی رکھی، کئی تو اتوں تک آدھے تو کچھا ہی پا لویں یہ شلوار پائی ہے، انہوں لوکاں دیاں گلاں سن کے میں تھلے کر لیں، یہ نام ایمان نہیں ہے۔ لوکاں دا گلاں کرنیاں ہوندیاں نے، لوکی گلاں کردے نے کرے جان، مولویاں نے تھوڑا مذاق کردے نے، ویکھے نے وڈے نمازی، ویکھے نے وڈے حاجی، تے تہاڈا نا کی تہاڈی جیب چ جنت دا ٹکٹ اگلے پاسے کھڑے ہو تسی، دوجیاں نو گلاں کرنیاں بڑا آسان نے۔ تو خیر امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ
आ सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना ते नबी पाक दा दीवाना। अल्लाह दे नबी ओनू गल्लां दस रहे ने, दुनिया ते रहन दा वल दसिया है। नबी पाक आंदे ने लोकां दे ताने मेने सुन के दीन तो फिर ना जावी, इस्तिकामत इख्तियार करी। और मैं इक्को हदीस दी वदात पे करना वा। और पंजवीं गल नबी पाक ने दसी, सरकारे मदीना दे ने वा अमरनी अन अक़ूला, बल्कि सरकारे मदीना दे ने ओ मेरे परवाने आ कसरत ना ला हौला वला कुव्वता इल्ला बिल्ला पढ़ी, अल्लाह तेरे सारे काम आसान ही कर देवेगा। नबी पाक आंदे ने ए वजीफा पढ़ना तेरा काम है, आ तंगियां दूर करना अल्लाह दा काम है। ए वजीफा करना तेरा काम है, परेशानियां दूर करना अल्लाह दा काम है। ए वजीफा करना तेरा काम है, इब्तिलावां दूर करना अल्लाह दा काम है। ए वजीफा करना तेरा काम है, घरेलू मामलात सिद्धे करने अल्लाह दा काम है। ए वजीफा करना तेरा काम है, रिज़्क दे दरवाजे खोल देना अल्लाह दा काम है। क्योंकि सरकारे मदीना दिन ए वजीफा मामूली नहीं, कंजुम मिन कनूदिल जन्ना, सरकारे मदीना दे ने इते अल्लाह ने जन्नत दे खजाने जो खजाना ही अता फरमा छड़िया है। ते सरकारे मदीना दे ने कसरत ना ला हौला वला कुव्वता इल्ला बिल्ला पढ़ी। बल्कि सैयद महमूद अलूसी बगदादी ने अपनी तफसीर रूहुल मानी दे अंदर और इमाम फखरुद्दीन राजी ने अपनी तफसीर कबीर दे अंदर मन यतवक्कल अलल्लाह फहुवा हस्बुहु एदी तफसीर दे तहत बात जिक्र फरमाई। आ नबी पाक दा परवाना आया वे, आके आंदा सोने नबी जी बड़ी परेशानी बन गई है। अल्लाह दे नबी आंदे ने केड़ियां परेशानियां बनियां ने? आंदा अल्लाह दे नबी जी मेरा जवान पुत्र दुश्मन चुक के लै गए ने ते मेरी बीवी नू ते नींदर ही नहीं आउंदी। आखरो मां किवें सवें? और जनाब पुत्रां दा विछोड़ा भी बड़ा अजीब हुंदा है। भावां जनाब वक्त दा नबी होवे ओनू भी बर्दाश्त नहीं हुंदा, और मरे ते बंदा सह लैंदा है, गुमशुदा ते गुम होए बंदे कोलों बर्दाश्त नहीं हुंदे। आ वेखना यकूब अलैहिस्सलाम अल्लाह ने 12 पुत्र दिते ने, 11 कोल ने, एक गुम होया है ते फिर भी सकून नहीं। आंदा इन्नमा अश्कु बस्सी व हुज़्नी इलल्लाह, बेटे दी जुदाई दी अंदर अखां दी बिनाई भी चली गई। हल्ला 11 कोल ने, एक गुम हो गया है। ए सहाबी आंदा सोहणिया मेरी बीवी ते सौंदी नहीं, बड़ी परेशान है। आखिर माए ते सरकारे मदीना दे ने मेरे सहाबिया आ तू ते तेरी बीवी ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह ए वजीफा कसरत नाल पढ़िया जे, अल्लाह तुहाडी मुश्किल आसान फरमा देवेगा। तेरा बेटा वापिस आ जाएगा। और सहाबी रसूलां दा मैं ते मेरी बीवी असी कसरत नाल वजीफा पढ़दे रहे, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। आदे कुछ दिन नहीं गुजरे, आ दुश्मन गाफिल होया ते मेरा बेटा वापस आ गया। और वो कला वापस नहीं आया, बल्कि दुश्मना दे उठ ते बकरियां भी नाल ले आया। आंदा मैनू ये बड़ी परेशानी हुई, मैं सरकारे मदीना दी खिदमत च पहुंचया। मैं आखिया सोहणिया और जड़ा तुसी वजीफा दसिया सी ओ वजीफा ते बड़ा ठक लगा है। मैं ते मेरी बीवी पढ़दे रहे, अल्लाह ने साडे पुत्र नू रिहाइयां नसीब फरमा दित्तियां। अल्लाह दे नबी जी बड़ी खुशी है, घर आ गया है, पर एक मैनू टेंशन बन गई है। नबी पाक आंदे ने हुण तैनूं काहदी टेंशन है? पुत्र तेरा घरी आ गया, अजे भी टेंशन लगी जांदी। आंदा नहीं जी एक उन्हें काम बड़ा गलत कीता, उन्हें आण दी खुशी भुल गई। उन्हें क्यों? दुश्मनां दे उठ ते बकरियां ले आए तो काम चंगा नहीं ना कीता। तुसीं सहाबा दी तरबियत देखो, उन्हें अपने बेटे लिए कितना इहनूं मायूब समझे। ते इस दौर च साडा छोर किसी का बाहरों मोबाइल चुक के लिया दे आख्या अब्बा मोबाइल है, माशाअल्लाह बड़ा सोहना पुत्र, बाहर ना ले जाई मुड़ को खोल उदा। साडे दे इहियां तरबीयतां करदे। बल्कि पिंड च हुण जलसा ना जलसा, आ कई जलसा सुनन आंदे ने ते कई बेली जुतियां चुकण भी आए हुंदे ने।
تو جُتی چک کے لے جائے نا تو ماں نو وہایا امی وے ہا جلسے تو چکی انہیں آنا ماشاءاللہ پتر بڑی سونی سال لنگ جائے اگلے جلسے تے پیولی بھی چکی لیا ساڑیاں دے جے سبق دیا نا اسے تو کہتے گنڈے پٹ لیا نا تو آدھی کل گاجراں بھی پٹ دے لیا آپ گجرولا بناواں دے ساڈے تو چوری دا ول سکھاندے نے اور صحابی دا پتر ہے تو ٹینشن لے کے آندا اللہ دے نبی جی کام ماڑا کیتے تے سرکار نے پتہ کیا کہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آندے نے سرکار مدینہ آندے نے او دشمن دا مالے کافران دا مالے سرکار آندے نے میرے صحابی ٹینشن نہ لو اللہ نے تیرے تے حلال کر چھڑیا ہے تو انہوں استعمال بھی کر لے اور جڑی گال میں محلے استدلال تے استحاد دسنا جانا وا اور صحابی نو اس وظیفے دے دو فائدے ملے نے ایک تے انہیں وظیفہ کیتا او دا بیٹا واپس آ گیا اور دوجہ اس وظیفے دا انہوں اے فائدہ ملیا کہ اس وظیفے دی وجہ نال اللہ نے اٹھ تے بکریاں دی صورت دے اندر رزق دا دروازہ بھی کھول جھڑیا اور تاں تے اللہ دے نبیان نے کثرت نال لا حول ولا قوت الا باللہ پڑھی اللہ سارے کام آسان کر دے گا امام ابن تیمیہ رحمت اللہ علیہ دی شخصیت کسے تعارف دی محتاج نہیں ہے امام ابن تیمیہ دے نے او حکومت دی ٹکر بھی میرے نال سی ادیان باطلہ دی ٹکر بھی میرے نال جیلہ میں کٹیاں مصیبتاں میں سانچو میں گزریا اور امام ابن تیمیہ دے نے میرا مجرب وظیفہ لا حول ولا قوت الا باللہ سی اور انہوں میں کثرت نال پڑھدا رہا اللہ نے ساریاں مشکلیں آسان فرما چھڑیاں تے تاں تے میں ایک کوئی حدیث مسند احمد تبرانی اور جناب ابن حبان دے حوالے نال ذکر کر رہا تھا کہ سرکار مدینہ نے اپنے پروانے نو دنیا تے رہن دا ول دسیا ہے سرکار مدینہ نے ہمارا نبی پاک نے انہوں 7 چیزاں دا حکم دس دیتا وے 7 گلاں سمجھائیاں اور میں تیرے سامنے 5 گلاں پوریاں کیتیاں کہ امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلی گل آکھی غریباں نال محبت کری غریباں نو نیڑے کری اللہ تینوں اپنے قریب فرما لوے گا اور دوجی گل نبی پاک آندے نے اللہ اسال احدن شیئا سوال نہ کری کثرت سوال نال عزت چ فرق آ جاندا ہے اور تیسری گل نبی پاک آندے نے ان اقول بالحق ان کان مرن حق بیان کری پواں لوکاں نو کوڑا لگدا ہوئے اور چوتھی گل اللہ اخاف فی اللہ لومۃ لائم نبی پاک آندے نے لوکاں دیاں گلاں تے تانیاں تے میڑیاں دی پرواہ نہ کری دین تے ڈٹ جاویں اور پنجویں گل نبی پاک آندے نے کثرت نال لا حول ولا قوت الا باللہ پڑھی آ سارے دکھ تے تکلیفاں دور ہو جان گیاں اور نبی پاک نے 7 چیزاں دا ذکر کیتا سی تو میرا ٹائم ہی ختم ہو گیا باقی 2 زندگی رہی پھر کدی اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم وسائر المسلمین